خداوند یسوع مسیح دا جی اٹھنا سب نوں مبارک ہو۔ تے میں خداوند یسوع مسیح دے جی اٹھن تے اک شعر پنجابی دے وچ موت نوں پچھن لگا واں تے اس دے بارے تہانوں دسن لگا واں کہ جی اٹھیا تیسرے دن یسوع، جی اٹھیا تیسرے دن یسوع، وج موت دے سینے چ بمب گئے نیں۔ چپٹ باز دے وانگ ایہہ ماردی سی تے کٹے نت لئی ایس دے کھمب گئے نیں۔ بھار موت دا آدم دے موڈھیاں تے، بھار موت دا آدم دے موڈھیاں تے، موڈھے اوس وچارے دے ہنب گئے نیں۔ نہیں سی موت توں کوئی چھڈاؤن والا، موڈھے اوس وچارے دے امب گئے نیں۔ تے پہلے آدم نوں سمجھ کے جگ اتے، پہلے آدم نوں سمجھ کے جگ اتے، ہتھ دوسرے ول ودھا بیٹھی۔ پہلے آدم نوں سمجھ کے جگ اتے، ہتھ دوسرے ول ودھا بیٹھی۔ روز ازل توں بنی ساہ گل جیہڑی، اوس گل نوں اج گوا بیٹھی۔ ہتھ پھڑ کے جس نے چھڈنا نہیں، ہتھ پھڑ کے جس نے چھڈنا نہیں، ہتھ اوس دے ول ودھا بیٹھی۔ غالب یسوع تے موت نہ آ سکی، فل زور رفیق ازما بیٹھی، فل زور رفیق ازما بیٹھی، فل زور رفیق ازما بیٹھی۔